آدم میرے موسیٰ کدو گل ہو رہی ہے کاف کون دیاں منزلہ اجے پئی لیاں سن کاف کون دیاں منزلہ اجے پئی لیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالت وچ مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چل بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی بدتاں دی اگے موئی ہوئی سی فرمایا میرے آدم میرے موسیٰ میرے عیسیٰ میرے ہود میرے شعیب جی جی اللہ جی میرے انبیاء دی جماعت تھانوں میں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں امامتاں دے تاج پہنا دیاں تھانوں میں دنیا تے بھیج دیواں تھوڑیاں نبوتاں تھوڑیاں کتاباں تھوڑیاں شریعتاں تھوڑیاں امامتاں دا سکہ جاری اور ساری ہوئے سما جا کم رسول عربی گرامر دی روح نہ سما تراخی واسطے آندا ہے تے اگے نون سکیلا دا لے آ کے اللہ پار پا کے نبیاں نہ گل پہ کر دے نے اللہ آندے نے میرے نبیو پھر میرا رسول آ جائے فرمایا تسا کی کرنا ہے اللہ جی تھوڑا رسول آ جائے فرمایا مصدی کلی ما معکم وہ تھوڑے سارے دی تصدیق کرے تے تسا کی کرنا ہے لتو من النبی ولا تنسر آن تو بعد تسا اپنی نبوتاں دے سکے نہیں چلانے اپنی کتاباں دیاں موراں نہیں چلانیاں اپنی شریعتاں دا نظام نہیں چلانا اپنی امامتاں دے تاجاں نو لا کے رکھ دینا کتابتاں دا دروازہ بند کر دینا اودے آن تو بعد اپنی امامتاں خطابتاں شریعتاں نبوتاں کتاباں اپنے صحیفے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جان یہ کنہ نو کیا جا رہا ہے وہ بولو تے صحیح نبیانو کے مولویانو ہاں انبیانو